کیویں ہوندے نے ساڈے بابا جی اظہار فرما گئے بابا جی آندے نے او جو نام نبی دا سن کر مومن او مومن جڑے آمینہ دلال دا نام سن کے درود پاک پڑھ دینے مالنا فرمان دینے او جو نام نبی دا سن کر مومن ہن درود پہنچان دے ملک نورانی حق اونان دے ملک عربی دے وچ فرشتے نو آندے نے ملک نورانی حق اونان دے یہ دعا فرمان دے اور درود پاک پڑھنے والے خوش نصیبہ اللہ بخش جنت تینو آمین کہہ دیو اللہ بخش جنت تینو نال رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی قرآن دیو پروان دیو تے آمینہ دلال دیو فدائیو قرآن فرشتیاں دیاں دعاواں دا تذکرہ ان الفاظ سے نال فرما رہے ہیں آواز ہوندی ہے اللہ فرمان دینے والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الى النور وکان بالمؤمنین